آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے پردہ لگا ہوا ہے، پردے دے ایک پاسے عورتاں بیٹھی ہوئی ہیں، پردے دے دوے پاسے آپ صلی اللہ علیہ وسلم موجود ہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم تصدقنا یا معشر النساء ولو من هليكن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ میرا خیال کرے پردے علی گل آپ کی عادت مبارکہ ہے، عورتوں بیان کرنا ہویا، عورتوں واز کرنا ہویا، عورتوں دین دیاں گلاں سناونیاں ہونا، آپ پردہ لوا چھوڑے نے درمیان وچ تاکہ عورتاں مینوں نہ ویکھن تے میں عورتاں نوں نہ ویکھاں۔ یہ نبی سونے دا طریقہ۔ اچھا میں یہ سبق روکن لگا، حدیث پاک وچ آیا ہے، ہن درمیان ہی اور گل سناون لگا، وہ سبق روک چھوڑا ہے۔ پردہ لگا ہوا ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے پانی دا پیالہ منگوایا ہے، ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر ڈال چھوڑے ہے، فرماون لگے پردے دے تلوں اے پانی دا پیالہ عورتاں تو بھیج چھوڑو تے بیبیاں نوں آکھو اس پانی دے پیالے دے اندر ہاتھ پیندیاں ویاں تے بیعت میں آمنہ دلال نال ہو گئی۔ نمبر 2، چادر دا آپ صلی اللہ علیہ وسلم نے کونا پکڑے ہے تے چادر لمبی کر کے پردے دے تلوں عورتاں تو بھیج چھوڑیے، فرمایا بیبیو جیڑی تواڈے وچوں مائی میری چادر پکڑ دی ویسی بیعت میں اللہ دے محبوب نال ہوندی ویسی۔ ابو گل خیال نال سنیے سارے دوستاں، دل دے دروازے کھولو۔ سال بعد میں آیا کیا پتہ بس زندگی ملاقات ہوئے نہ ہوئے، بھائی اقبال ٹر گیا صحیح ٹر مجھے، صبح ہوتی ہے شام ہوتی ہے زندگی یوں ہی تمام ہوتی ہے۔ ایک عورت کا نام ہے بی بی اسماء انصاریہ رضی اللہ تعالی عنہا، وہ بھی پردے دے پیچھے بیٹھی ہوئی ہے، پردے دے پیچھے بول پئیے آکھن لگی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جڑا درمیان دے اندر پردہ لگا ہوا ہے میں پردے دے تلوں ہاتھ باہر کڈھینیاں، جسم نہ چہرہ تے منہ نہ ہاتھ، صرف ہاتھ، اے پردہ لگا ہوا ہے پردے دے تلوں ہاتھ باہر کڈنیاں۔ صاف کہنی لفظ ہے اس دے، صاف کہنی جی میں مرداں دے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت لیندے ہوندے ہو، میرے بھی ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے بیعت لو تا میری تسلی ہونی ہے۔ قربان جاواں یتیم مکہ صلی اللہ علیہ وسلم دی سیرت کردار کو آپ نے فرمایا خبردار خبردار پردے دے تلوں ہاتھ باہر نہ کڈھیں، بیعت کرنی ہے پانی دے پیالے دے اندر ہاتھ موڑ، بیعت کرنی ہے میری چادر نو پکڑ، چادر دے تلوں پردے دے تلوں ہاتھ باہر نہ کڈھیں۔ میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نے آج تک کسی غیر محرم پرئی عورت نو ہاتھ نہیں لایا۔ سمجھدار لوگ ہو، اللہ راضیوں نے تحقیق کرو، کوشش کرو، محنت کرو۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ بیان کر دیا ساری زندگی امام المرسلین صلی اللہ علیہ وسلم نے کسی غیر محرم عورت نو ہاتھ بھی نہیں لایا تے ساری زندگی کسی پرائی عورت نو ویکھا بھی نہیں۔ انصاف تا کرو چ اللہ واسطے، جس کے سامنے بے پردہ غیر محرم پرائیاں عورتاں بیٹھیاں تے کوئی درمیانی پردہ نہیں تے حضرت کی خدمت ہی کردیاں بیٹھیاں، یہ کیویں اللہ دا ولی ہو سکتا ہے؟ اللہ دا ولی تو ہوندا ہے جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی سنت دا پابند ہوے۔ میں 4 نشانیاں سنے نا اللہ دا ولی اس نو اساں مندے ہیں جس دی اکھ وچ حیا ہوے،
نمبر 2 دل صفا ہوئے، نمبر 3 زبان تے ذکر خدا ہوئے، تے نمبر 4 وجود تے سنت مصطفیٰ ہوئے۔ سمجھدار لوگ ہو تحقیق کرو اللہ رضی